آقا فرمایا غلاماں اور رونا کیوں ہے؟ عرض کیتی آقا تھوڑی شان آلا تھوڑا مقام آلا آقا میں بڑا غریب ہاں میں تو ساں پانی منگے ہے آقا میرے کر برتنی کوئی نہیں پانی کے دے وچ لے کے آواں آقا فرمایا غلاماں ایک گل دا جواب دے دے او تسی بھی تے پانی پیندے ہو او تسی کس طرح پیندے ہو عرض کیتی آقا میرے بچے مشک بھر کے لے آؤں دے او میں چلو کرنا او پانی باندے نے تے میں پی لینا پھر میں پانی پالا او چلو کر دینے پھر وہ پی لیں دینا آقا فرمایا غلاماں اتھرو صاف کر لے وہ جا جا کے پانی لے کے آج میں محمد بھی انجے ہی پینا ہے جمیں تسی پیندے والعاقبۃ للمتقین الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذريته وأولياء ملته وعلماء أهل سنته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا لتؤمنوا بالله ورسوله وتعزروه وتوقروه وتسبحوه بكرة وأصيلا آمنت بالله صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما مل کے پڑھیں سب الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک وصحابک یا محبوب رب العالمین
اللہ رب العزت دی حمد و ثنا اس تے پیارے حبیب کبریا شب اسرا دے دولا باعث ارض و سما والی عرب و عجم والی مدینہ صاحب معطر حسینہ سرور قلب و سینہ راحت قلب و جان جانے کائنات بلکہ جانے جہان کائنات حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وبارک وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر ہدیہ درود و سلام عرض کرنے تو بعد نہایت ہی واجب التعظیم علماء کرام مشائخ اعظام ثنا خانان شیرین لسان واجب القد بزرگو عزیز دوستو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ اج دی نورانی محفل پاک ذکر میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے حوالے نال انعقاد پذیر ہے اور برائے اصال ثواب بیگم محمد شریف بٹ محمد انور بٹ انعقاد پذیر ہے جس دے اندر احکرم حاضری دا شرف حاصل ہو رہے محمد ارشد بٹ صاحب محمد طارق بٹ صاحب محمد شاہد بٹ صاحب محمد زاہد بٹ صاحب علی رضا بٹ صاحب اور جتنے بھی انہاں دے معاونین نے جنہاں نے آج دی اس محفل پاک نو سجانے حصہ پایا تمام ہی مبارکباد دے مستحق کو دعا کرنا رب قدوس آج دی اس محفل پاک نو اپنی بارگاہ عالیہ وچ قبول فرما کے ساڑھے سارے واسطے ذریعہ نجات بنائے۔ میرے تو قبل زینت العلماء سرمایہ اہل سنت شوقت اسلام حضرت علامہ مولانا حفیظ اللہ مصطفی صاحب دامت برکاتہم العالیہ عظمت والدین دے حوالے نال پر مغز خطاب فرما رہے سے دعا ہے کہ رب کائنات قبلہ دے علم و عمل اندر عمر اندر حلم اندر عمل اندر رزق اندر اللہ مزید برکات عطا فرمائے اور مجھ ناچیز نو حق کہہ کے سانو سب نو سن کے سنا کے اس تے عمل دی توفیق عطا فرمائے۔ آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ہم الجلساء لا یشکا جلیسہم اے جڑیاں محفلاں تسی سجا کے بیٹھ دے ہو اے محفلاں بدبختاں دیا نہیں ہوندیاں بلکہ خوش وقتاں دیا ہوندیاں اور اگر کوئی بدبخت نہ محافل وچ آ جائے وہ بھی بدبخت نہیں رہندا بلکہ خوش بخت بن جاتا ہے۔ الحمدللہ جتنے حضرات بھی آ گئے سارے دے سارے خوش بخت ہو میری دعا ہے کہ رب کائنات تھوڑے بختاں نو مزید بلند فرمائے۔ میرے مسلک دے علماء بیٹھے نے حضرت علامہ مولانا محمد انیس نقشبندی صاحب اور دیگر علماء جنہ دے میں نامہ تو واقف نہیں ساڑھا اے عقیدہ اور ایمان ہے جنہ دی محفل پاک چسی حاضر ہیں وہ ساڑھے نامہ تو میں واقف نہیں ساڑھے کمہ تو میں واقف نہیں اللہ تعالیٰ سب دانا قبول فرمائے۔ میرے سردہ تاج نے میرے مسلک دے علماء میں سبق سنان واسطے حاضر ہویا قرآن مجید فرقان حمید دی شورہ آفاق ہر زبان زد آمایا کریمہ آپ حضرات دے سامنے میں تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے۔ رب کائنات نے ارشاد فرمایا اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا بے شک اے محبوب صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وبارک وسلم
اساں تانوں حاضر بنا کے بھیجے وَمُبَشِّرًا اور جنت دی بشارت دینے والا بنا کے کلے وَنَذِيرًا اور جہنم دا ڈر سنانے والا بنا کے بھیجے لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ تے ایمان لیاؤ اللہ تے اور او دے رسول تے حضرات رب قدوس نے پہلے اپنے ایمان دی گل کیتی ہے بعد وچ اپنے رسول دے ایمان دی گل کیتی ہے لیکن اپنے ایمان دی گل کرن تو پہلے بھی رب کائنات نے کچھ گلاں کیتیاں نے انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا یعنی رب کائنات گل اپنے ایمان دی کردے صفتہ محبوب دیاں کردے ہونا تے چاہیے جتھے گل اپنے ایمان دی کرے صفتہ میں اپنیاں کرے تاکہ لوکاں دے دلائیں چلا دا ایمان اور پکا ہو جائے یا جیڑے مومن نہیں وہ بھی ایمان والے بن جان پر رب کائنات دا طرز تکلم بڑا جدا ہے گل اپنے ایمان دی کردے صفت محبوب دیاں کردے عالم تصور چلا دی بارگے چرز کریے مولا ایسا کیوں فرمایا منو سارے بندے کوئی پتان دی پوجا کرے تے ٹارگٹ میں کوئی پتھران دی پوجا کرے تے ٹارگٹ میں کوئی سورج دی پوجا کرے تے ٹارگٹ میں فرمایا منو سارے بندے پر میں چاہنا میرے محبوب نو منیا جائے جڑا اللہ دے محبوب دی عظمتاں دا قائل نہیں وہ دا ایمان اللہ تے نہیں ہو سکدا اللہ تے اسے دا ایمان ہے جڑا اللہ دے محبوب دیاں عظمتاں نو جانن والا ہے فرمایا وَتُعَزِّرُوهُ پھر محبوب دی تعزیر کرو میرے مسلک سے معتبر علماء کرام تشریف فرمانے میں نہ دے قدمہ تے ہاتھ رات کے عرض کرنا چاہنا رب کائنات نے اے نہیں فرمایا وَتُعَزِّمُوهُ محبوب دی تعظیم کرو ہو سکتا ہے تو انہوں کو بندہ کہے لفظ تعظیم تے پورے قرآن کتے نہیں آیا اس واسطے رب کائنات نے اتھے بھی بیان نہیں کیتا تو جتھے لفظ تعظیم رب کائنات نے قرآن پاک اندر کھول کے بیان کیتا ہے من یعظم شعائر اللہ لوگو اللہ دیا نشانیاں دی تعظیم کرو لیکن جدو حضور دیواری آئی فرمایا وَتُعَزِّرُوهُ محبوب دی تعظیر کرو مولا تعظیم دا معنی بھی ادب ہے اور تعظیم دا معنی بھی ادب ہے مولا تعظیم کیڑا ادب تے تعظیر کیڑا ادب ہے فرمایا تعظیم وہ ادب ہے جیڑا ہاتھ وچ رہ کے کیتا جائے تے تعظیر وہ ادب ہے جیڑا حداں توڑ کے کیتا جائے تعظیم او ادب لمیٹڈ مثلا اسی مسجد داخل ہونے جتھے جتیاں لا دینے ہیں ہر بندے نو پتہ چل جاندہ ہے اتھوں مسجد دی حد شروع ہو گئی تو مسجد دا ادب اتھوں تک جتھوں تک مسجد دی حد دے صفا مرمہ دی سائی اتھوں تک کہ جتھوں تک وہ دی حد دے اللہ دیا نشانیاں دا احترام اتھوں تک کہ جتھوں تک انہاں دی حد دے لیکن رب کائنات دے محبوب دے مقام دی کوئی حد نہیں اللہ فرماندہ ہے دے ادب دی بھی کوئی حد نہیں ہونی چاہیے اس بے حد نے عجب کام کیا حد کر دی گنجائش تنقید سبھی رد کر دی خود تو رہا پردے میں خود کو دکھانے کے لیے سامنے تصویر محمد کر دی کدی رات دا ٹائم ہوئے تسی سڑک تے کھڑے ہو سامنے ہو کار بس یا کوئی ٹرک یا موٹر سائیکل ہوندہ ہوئے تسی ادھر نو دھیان مارو گے نا تو انہوں لائٹاں نظر آن گیاں پچھے کار نظر نہیں آئے گی میرے سامنے کیمرہ لگا ہے اور کیمرے دے وچ لائٹ لگی ہے حالانکہ لائٹ کیمرے دی ہی ہے اور دے وچ ہی لگی ہے لیکن لائٹ چھوٹی تے کیمرہ بڑا اس لائٹ پچھے میں نو کیمرہ نظر نہیں آ رہا
موٹر سائیکل دی لائٹ چھوٹی تے موٹر سائیکل وڈا، پر چھوٹی لائٹ پیچھے وڈا موٹر سائیکل نظر نہیں آ رہا۔ لائٹاں چھوٹیاں تے ٹرک وڈا، چھوٹیاں لائٹاں پیچھے ٹرک نظر نہیں آ رہا، لیکن اونا لائٹاں تو پتہ چل جاندہ ہے پیچھے موٹر سائیکل ہے، یہ دے پیچھے ٹرک یا کار ہے۔ بلا تمثیل دسنا چاہنا، اس بے حد نے عجب کام کیا، حد کر دی گنجائش تنقید سبھی رد کر دی، خود تو رہا پردے میں خود کو دکھانے کے لیے سامنے تصویر محبت کر فرمایا بتوزرو ہو، پھر محبوب دی تعزیر کرو۔ آج جسی سارے تعزیر مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم واسطے جمع ہوئے۔ بہت سارے لوگ نے جڑے کہندے میلاد بنانا تو شرک ہے، صرف میلاد شرک نہیں، معراج شرک ہے، ساتہ دسواں چلیسواں کولت عرس شرک ہے۔ وہ سنی جتنے امور خیرہ کر دیں سارے انتے شرک دا فتوہ، پر میں بخاری پڑھنا آقا فرمایا وہ منو تھاڑے میرے تو بعد مشرک ہونے دا کوئی ڈر نہیں۔ انہوں تقریباً 20-25 سال ہو گئے نے خطاب کر دیا، میں آج تک کوئی بندہ سبحان اللہ کہیں دا مردہ نہیں ویکھیا۔ جے ایک کلمے زبان تے ہون موت آ جائے تے انہوں چنگی موت بھی کوئی نہیں۔ اصلے چون وقت ہو گیا نا جی، آئے دے تو اڈا بھی کوئی قصور نہیں، ادھے تے تو ستے ہو، ہون آکھنا بھی شاہ جی جگاؤ بھی تے سناؤ بھی، لیکن اگر تسی فراق دلی دا ثبوت دیو سبحان اللہ ماشاءاللہ آکھو تے انشاءاللہ تقریر ہو سکتی ہے۔ فرنٹ سیٹ آلیں دا زیادہ حق بندہ بولن دا، فرنٹ سیٹ آلا بندہ سو جائے نا تے ڈرائیور تے کوئی بھروسہ نہیں، اگر تسی چاندے ہو گڈی سیدھی روے تو سبحان اللہ آکھڑی۔ حضرات توجہ، فرمایا وَتُعَزِّرُوهُ، محبوب دی تعزیر کرو۔ مشکات پاک حضرت شداد بن اوس رضی اللہ تعالیٰ عنہ آقا دی بارگاہ چز کی تیا تشرک امتو کا من بعدکا کہ آقا توڑا امتی توڑے تو بعد مشرک ہو سکتا ہے؟ فرمایا لا یعبدون شمسا ولا قمرا ولا وطنا ولا حجرا، میرا کوئی امتی میرے تو بعد نہ سورج دی پوجا کرے گا، نہ چند دی پوجا کرے گا، نہ پتھران دی پوجا کرے گا، نہ بتان دی پوجا کرے گا۔ وہ میرا امتی اگر عبادت کرے گا ایک اللہ دی عبادت کرے گا۔ پتہ چل گیا جو حضور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم سے محبت کرنے والا ہے اگر صحیح العقیدہ ہے تو مشرک نہیں ہو سکتا۔ اور جیڑا بندہ ساڑھے تے شرک دا فتوہ لا رہا ہے انہوں شرک دی تعریف ہوندی ہوئے تے فتوہ ہی نہ لاوے۔ میرے مسلک دے علماء بیٹھے نے، درس نظامی دی بڑی مروجہ کتاب شرع عقائد جس دے اندر عقیدے دی وضاحت، وہ دے اندر جڑی شرک دی تعریف ہے میں توڑے سامنے کرنا، تسی کسے مولوی سامنے جا کے رکھنا، اگر سنیاں دے امور خیرہ وچوں ایک نقطہ بھی ہو دیتے صادق ہوندہ ہوئے تے منہ منگیا انعام دین واسطے تیار۔ الاشراق ہوا اثبات الشریک الالوہیہ بمعنی واجب الوجود او بمعنی استحقاق العبادہ۔ شرک کنو کہندے اللہ دی الوہیت وچ کسے نو واجب الوجود مننا جمیں اللہ دی ذات ہے، کسے نو مستحق عبادت ٹھہرا دینا جمیں اللہ دی ذات ہے۔ وہ سنی میلاد منا کے اے نہیں کہندہ خدا مصطفیٰ ہے، جائے اے نہیں کہندہ مصطفیٰ خدا ہے، سنی کہندہ لوگو مصطفیٰ خدا دا مظہر اتم بن کے آگئے۔ تو اڈے وچوں کوئی بندہ سمندر دے کنارے تے کھڑا ہوئے، شام دا ٹائم ہوئے، چاند چڑھے ہوئے، تسی سمندر وچ دھیان مارو گے تو انہوں چاند نظر آئے گا، جی ہے تو تسی ویکھ کے کیا کھو کہ چاند سمندر وچ آ گیا، وہ بول چھڑو شہیدو کیا کھو کہ چاند سمندر ویچ آ گیا؟ نہیں، نہ تو سائیں اے آکھنا چاند سمندر ویچ آیا تو نہ اے آکھو کہ سمندر چاند بن گیا، بلکہ تو اڈی عقل کام کرے گی، نہ چاند سمندر ویچ آیا تو نہ سمندر چاند بنیا، بلکہ پانی چاند دا مظہر بن گیا۔
یہ اہل سنت و جماعت دا بلا تمثیل عقیدہ ہے نہ خدا مصطفیٰ ہے نہ مصطفیٰ خدا ہے مصطفیٰ خدا دا مظہر بن کے آ ہمارا یہ عقیدہ تو جو ہے یہ جو نہیں اچھی آنکھو سبحان اللہ ایس وے تقریر تو اڈی سبحان اللہ نہ ہونی ہے توجہ کہندہ نہیں ہے تسی قبران تے جھک دے ہو اے شرک میں کہ لتر مار جڑا جھک دے وہ ساڈا عقیدہ ہی نہیں قبران تے سجدے کرنا جیڑا بندہ الف نو کلی نے توجہ کرے جے میں شرک دی تعریف جڑی کیتی ہے اٹالو دیتے ہیں اس سے طرح قائم ہے جیڑا بندہ الف نو کلی نہیں جاندہ وہ بھی اگر کسے مزار تے جا کے جھک دے تو وہ بھی اللہ نہیں سمجھدا انہوں اللہ دا بندہ سمجھدا تے شرک دی تعریف تے ہو دیتے بھی صادق نہیں آئی کہندے نہیں اللہ دیاں صفتہ رسول اچنا منیا کرو اللہ دیاں صفتہ اللہ دیاں نے رسول دیاں صفتہ رسول دیاں میں کہ اسی رب دا قرآن پڑھ کے ویخ لینے کیا رب دیاں صفتہ رسول اچ منیا جا سکتی ہے کہ نہیں اللہ فرمایا یا ایوہ الانسانو ما غرک بربک الکریم توجہ ہے جی اسی عمومی طور تے ساڑھا طریقہ کار ہے اسی جو شعر پڑھئے نا تو پھر سبحان اللہ آکھنے لیکن شعر ساڑھا ذوق ہے ساڑھا مسلک تے عقیدہ اللہ دا قرآن تے سونے نبی دا فرمان اللہ دی ذات کریم ہے توڑی توجہ ہے بولو اللہ دی ذات کریم ہے اے ہوئی صفت اللہ نے اپنے محبوب نو عطا فرمائی اللہ فرماندہ انہو لقول رسول کریم اللہ دی ذات کریم اور دی رسول دی ذات بھی کریم اللہ فرماندہ وَلَكِنَّ اللَّهَ يَهْدِي مَن يَشَاءُ فرمایا لوگو اللہ دی ذات ہدایت دین والی ہے اے صفت رب کائنات نے اپنے محبوب نو عطا فرمائی رب کائنات نے فرمایا اِنَّكَ لَتَهْدِي إِلَى صِرَاطٍ مُسْتَقِيمٍ اللہ تو اڈا پلا کرے جی بڑی مہربانی میں تو انہوں کہہ رہے ہیں انہوں ایسے طرح ہی کھولی رکھے ہیں مہربانی اللہ اکبر اللہ دی ذات توجہ میرے والے اللہ دی ذات کریم اور دی رسول دی ذات بھی کریم اولی آندے سبحان اللہ اللہ دی ذات کریم اور دی رسول دی ذات بھی کریم اللہ دی ذات مہدی اور دی رسول دی ذات بھی مہدی انکا لتہدی انہ بھی تاکید ہے لام بھی تاکید ہے جملہ اسمیہ بھی تاکید ہے تین تاکیداں بمانا ہے قسم لیا کہ رب فرماندہ سونیا تو انہاں نو سدھی راہ والہدایت دین والا ہے میں نے ایک بندہ کہنا اگر نبی ہدایت دے سکتے تھے تو ابو لاب کو کلمہ پڑھا دیتے میں کہا بدبختہ میرا نبی ہدایت بند دے میرا نبی ہدایت دیندہ ہے پر دیندہ انہوں ہے جدے مقدرہ میں رب نے لکھی ہوئے میں کہا اس لائن نے مقدرہ چ لکھی نہیں میرے نبی انہوں دیتی نہیں میں کہا 1,24,000 صحابہ نو کلمہ کنے پڑھایا ہے آندھا نبی پاک نے میں کہا اتھے اختیار نظر نہیں آیا ادھنال ٹیری یاری ہے جدہ نہ لینا ہے ایک بندے نے کلمہ نہیں پڑھا تے روڑا پا دیتا ہے سارے صحابہ نو حضور نے کلمہ پڑھا ہے اچھی آنکھو سارے سبحان اللہ اللہ فرمانا اللہ نور السماوات والارض فرمایا لوگو زمینات آسمانہ ویچ اللہ دا نور ہے اے صفت رب کائنات نے اپنے محبوب نو عطا فرمائی رب کائنات نے فرمایا قد جاءکم من اللہ نور و کتاب مبین
اللہ دی ذات نور او دے رسول دی ذات میں نور رب کائنات نے فرمایا ولیکن اللہ یزکی من یشا فرمایا لوگو اللہ دی ذات مزکی ہے اس صفت رب کائنات نے اپنے محبوب نو عطا فرمائی رب کائنات نے فرمایا ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم اور توجہ کرے جی اللہ دی ذات کریم اور دے رسول دی ذات کریم اللہ دی ذات رؤوف رحیم اور دے رسول دی ذات رؤوف رحیم اللہ دی ذات مہدی اور دے رسول دی ذات بھی مہدی اللہ دی ذات نور اور دے رسول دی ذات بھی نور اللہ دی ذات مزکی اور دے رسول دی ذات بھی مزکی میں نے کہتا نہیں نبی پاک نو جو منو جی میں نبی دے صحابہ من دے رہے میں کہ رب کعبہ دی قسم نبی پاک نو سنیاں نے انجے مننے ہیں جی میں نبی دے صحابہ من دے رہے اگر صحابہ والا عقیدہ مننے ہیں تو سنی مننے ہیں کسے ہور نہیں مننے ہیں میں کیا پڑھ بخاری پاک حدیبیہ دا مقام نبی پاک دے غلام حضور دی بارگاہ حضرات نبی پاک دے غلام 15,000 غلام نبی پاک دی بارگاہ ادھر عروہ بن مسعود آ گیا انہاں لوکاں کلیا جا جا کے ویکیا اور رائکی کر کے جسوسی کر کے مسلمانہ دا طور طریقہ کیسا ہے وہ ساٹے نال جنگ کر سکتے نے کہ نہیں وہ آ کے لوگ کے وین ریا انہیں بیکھیا کیے ازات نخمن خامتن اے نخامہ کیے عام علامات علماء ترجمہ کر دیں ایدہ معنی کر دیں لعاب نخامہ لعاب نو کہندے لیکن نخامہ عام تھوک نو نہیں کہندے نخامہ کہندے نے سینے دا جمعہ تھوک جنہوں بلغم آخ دے یا نک دا پانی جنہوں زکام آخ دے ان عروہ بن مسعود کی کہہ رہے کہندے جدوں آقا علیہ السلام اپنا نخامہ پاک خنکار مبارک جدوں بار سوڑ دینا غلام تاکچ بیٹھے نبی پاک دے خنکار نو زمین تے ڈگن نہیں دیں دے کوئی غلام چہریاں تے مل دے کوئی غلام جسم تے مل دے اگر آقا وضو فرما رہے غلام سرکار دے وضو دے پانی دے قطرے زمین تے ڈگن نہیں دیں دے او کوئی غلام سرکار دے وضو دے پانی دے قطرے اپنے چہریاں تے مل دے کوئی غلام اپنے جسم تے مل دے اگر آقا بال تر چھوان دین غلام تھلے وہ چادرہ بچھا رہے نے وہ کوئی غلام سرکار دے بالانو اپنی دستار وچ سیندہ ہے وہ کوئی غلام اپنے کپڑیاں وچ سیندہ ہے اور وہ بن مسعود واپس چلا گیا انہاں پوچھیا بول وہ کیوے کے آئے ہیں اندھا کافرو عقل کرو تسی انہاں دے آقا دی جان دے دشمنوں پر سن لو وہ میں نجاشی دے دربار چ گیا اینا ادبو نہیں کر دے اپنے آقا دا اینا احترام وہ نہیں کر دے جنہ مسلمان اپنے آقا دا کر دے نے انہیں کیا دیکھیا کیا انہیں کیا مسلمانہ دے آقا اگر اپنا خنکار وہ بار سٹ دینے غلام سرکار دے خنکار پاکنو زمین تے ڈگن نہیں دیں دے وہ کوئی غلام چہریاں تے مل دے کوئی غلام اپنے جسم تے مل دے اگر آقا وضو فرمایا غلام سرکار دے وضو دے پانی دے قطرے وہ زمین تے ڈگن نہیں دیں دے وہ چہریاں تے مل دینے جسماں تے مل دینے اگر آقا بال تر چھوائے غلام سرکار دے والانو زمین تے ڈگن نہیں دیں دے کوئی غلام دستار چ سیندے کوئی غلام کپڑیاں چ سیندے کہندہ کافرو وہ سن لو جڑے غلام اپنے آقا دے
تھک نو زمین تے ڈگن نہیں دیندے اپنے آقا دے وضو دے او پانی دے قطرے زمین تے ڈگن نہیں دیندے اپنے آقا دے او جناب والا نو زمین تے ڈگن نہیں دیندے او اپنیاں جانا تے دے دینگے اپنے آقا والو میلی اکھ نہیں ویکھن دین اپنے آقا وال میلی اکھ نہیں ویکھن دین میں چیلنج کرنا جڑے کہنے نے ویسے مانو جیسے نبی کے صحابہ مانتے رہے الحمد کی الف سے لے کر والناس کی سین تک پورے قرآن سے کوئی ایک آیت ایسی دکھا دو اللہ نے فرمایا ہو میرے نبی کے لعاب کو زمین پر نہیں گرنے دینا چہروں کی زینت بناؤ اور جسموں کی زینت بناؤ یہ چیلنج کے ساتھ کہہ رہا ہوں کوئی قرآن پاک کی آیت ایسی اللہ فرمایا ہوئے نبی دے وضو دے پانی دے قطرے زمین تے نہیں ڈگر دینے وہ چہریاں تے مڑو یا جسماں تے مڑو یا ایک نبی پاک دا فرمان آقا فرمایا ہوئے وہ میرے والا نو زمین تے نہیں ڈگر دینا دستاراں تے کپڑیاں دی زینت بناؤ رب کعبہ دی قسمیں نہ قرآن نہ نبی دا فرمان ہے صحابہ دے عشق دا تقاضا ہی ہے ایسے بات اسی کہنے ہیں عشق کردہ ہے اپنی مرضی تے کم نہ راوے خدا نہ قراوے خدا عشق کردہ ہے اپنی مرضی تے کم نہ راوے خدا نہ قراوے خدا جتھے جاندہ جھکا دے دایا عاشق دا سر جتھے جاندہ جھکا دے دایا عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا وے خدا جتھے جاندہ جھکا دے دایا عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا وے خدا حضرات دی مکار کہندے شاہ جی انج منو جمیں نبی پاک دے صحابہ من دے رہے میں کیا حضرت عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ آقا نال سفر تے جا رہے ہیں اوے لوگو موڑے تے آقا دے غلام نے وہ لال رنگ دی چادر رکھی ہوئی ہے آقا نو چادر پسند نہیں آئی آقا فرمایا غلامہ اے چادر کیڑی رکھیا غلام جان گیا آقا نو چادر پسند نہیں آئی گھر آیا آگ پئی بڑھ دی ہے چادر آگے چ سٹی چادر جل گئی جدوں دوبارہ آقا دی بارگاہ جایا وہ غیب دان آقا نے فرمایا غلامہ اگر کوئی چادر کتھے چھڑ آئے عرض کی تھی آقا چادر تے جلا دیتی ہے آقا فرمایا جے کوئی عورت لے لیں دی تے کوئی گل نہیں سی عرض کی تھی آقا رب کعبہ دی قسمیں جیڑی شے تو انو چنگی نہیں لگ دی اسائیوں دا کرنا کی حضور جیڑی شے تو انو پسند نہیں اسائیوں دا کی کرنا میں نے ایک بندہ کہا ساڑھے پیچھے لگو ساڑھا راہ چنگا میں کہا توڑے پیچھے لگ جانے ہیں مکا کرو آندھا کی میں کہا وعدہ کرو مرن تو بعد خبریں تے آؤ گے آندھا نہیں جی اتے جانا نجائز ہے تو میں کہا ویچ جانا وہ تساں تو انہوں اگر کوئی آنکھے پہ قبرہ اتے نہیں جانا چاہی دا تو تساں کدی انہوں پوچھا بھی حضرت جی چلو اتے تو نہیں جانا چاہی دا تو ویچ ہے تو قبر ہی ہے نا پامیں اتو تو پامیں تھلے ہوں اور مولوی جا اتے جانا نجائز ہے تو ویچ جانا کمیں جائز ہے تو تیرا پلہ کمیں پھڑ لئیے جڑا مرن تو بعد قبرہ اتے جان دا وعدہ نہیں کردہ اس حقہ دا پلہ کمیں چھڑ دئیے جنہیں قبرہ ویچ بھی آ جانا ہے حشر ویچ بھی آ جانا
क्योंकि जड़े कहंदे सी मरांगे ओ नाल तेरे अज ओना भी बाजियां हारियां ने जेड़े तकदे सन नैन दिने राती अज ओना भी बारियां मारियां ने ओ जदों खिज़ा ने गुलशन विच ओ बाल खोले पंछी उड़ गए मार उडारियां ने मुहम्मद बूटिया झूठा नहीं हो वो जग सारा कमली वाले दियां सच्चियां यारियां हजरात हजरत उम्मे हानी रदी अल्लाह तआला अन्हा उम्मे हानी कौन है अली पाक दी हमशीर नबी पाक दी चचा ज़ात हमशीर आका उम्मे हानी दे दरवाजे ते आ गए कुंडी खड़काई किसे दा पीर बगैर इतला कीते मुरीद दे बूए ते आ जाए एक ते हुंदा सद्या होवे सद्या ना होवे मसलन तुसी महफिल सजाई है कि बला पीर साहब साहबजादा साहब नूं तुसा सद्या नहीं ते साहबजादा साहब आ जान एक ते ना हुण तुसां बुलाया है ते जे सद्या ना होवे तुसी महफिल सजा के बैठे हो ते साहबजादा साहब आ जान होवे मुरीद मरीद ना होवे तुसी समझे नहीं मेरी गल नूं अद्धे बंदे ते सुते हो तुसां की समझना ओ मुरीद हुंदा लफ्ज़ मीम उत्ते पेश पढ़नी है मुरीद मीम उत्ते जबर नहीं पढ़नी मरीद असी कह फलाने दे मरीद मरीद दा माना मरदूद रांदा हुआ ते ज़ेर जबर पेश नाल माने तब्दील हो जांदे मुरीद का क्या माना है अपने इरादे को अपने शेख के इरादे में फना करने वाला होवे मुरीद तो दी नजर पीर दे चेहरे उत्ते पवे ते ओदी खुशी दी इंतहा नहीं रहिंदी हजरात उम्मे हानी कौन है जिदे बूहे ते कोई पीर नहीं आया नबियां दा सरदार आया है आका दे चेहरे ते नजर पै गई अर्ज कीती आका कदम रंजा फरमाओ आका कदम रखिया कुल्ली वस गई फकीरां दी कुल्ली वस गई फकीरां दी ओ मंदियां नू गल लाना ओ मंदियां नू गल लाना आदत मेरे पीरां दी ओ मंदियां नू गल लाना आदत मेरे पीरां दी ओ मंदियां नू गल लाना हजरात आका अंदर तशरीफ लै गए साडे घर मेहमान आ जाए वो दौड़ के जाने दुध लैके आ जाने वो पानी लैके आ जाने चाय लैके आ जाने उम्मे हानी दौड़ के गईयां दुध दा प्याला लैके आका दी बारगे जा गईयां अर्ज कीती आका इनू पी लो आका ने थोड़ा जिहा पीण तो बाद फरमाया उम्मे हानी इनू पी ले उम्मे हानी दा जवाब सुनो अर्ज कीती आका मैं रोजा रखिया है हुण तवज्जो करया जे अर्ज कीती आका मैं रोजा रखिया पर रब्बे काबा दी कसम है रोजा तरोड़ देना है पर तेरा तबर्रुक नहीं छड़ना हजरत साहब में गले नू खिंचदा पिया सांस फुल दी है थोड़ा जिहा को रवां करो थोड़ा जिहा बड़ी मेहरबानी इहदी आवाज़ थोड़ी जी तां कर दियो हाँ बेस थोड़ी जी वधा दियो बड़ी मेहरबानी डले ठीक है बड़ी मेहरबानी है तवज्जो जी उच्ची आखो सुभान अल्लाह अल्लाह अकबर अर्ज की कीती हुजूर मैं रोजा रखिया पर मैनू पैदा करने वाले दी कसम है रोजा टूट जाएगा पर ताड़ा तबर्रुक नहीं छड़ना हाय पीरे बाऊ बोले आप फरमाते ने बेअदबा की सारे अदब दी अते गे अदबा थी वांजे हो जेड़े होण मिट्टी दे पांडे ओ कदे ना थींदे कांजे हो ओ
جیڑے مڈ قدیم دے کھیڑے او کدے نہ تھیندے او رانجے جس دے اندر عشق نہ بہو او دوئی جہانی وانجے آج جسی کی کرنے ہیں سمجھوتے کر جانے ہیں پاج کے کدی اوس فصلے تھے کدی اوس فصلے حضور دے صحابہ نے کوئی سمجھوتا نہیں کیتا غازی ممتاز حسین قادری شہید رحمت اللہ علیہ نے کوئی کسے نال سمجھوتا نہیں کیتا لوگ کہا کیا تو سلمان تاثیر نو کیوں مارے تیرا عہدہ مذہب ایک سی فرمایا اوے میرا عہدہ مذہب ایک ہوندہ میں کدی نہ ماردہ وہ گستاخ رسول سی میں عاشق رسول لبیک یا رسول اللہ انہاں کوئی سمجھوتا نہیں کیتا اور آقا دے صحابہ بیٹھے آقا فرمایا مثل مومن کیڑا درخت عرض کیتی حضور اللہ تے اللہ دا رسول بہتر جان دے فرمایا کھجور دا درخت مثل مومن حضوروں کس طرح فرمایا ہر درخت دے پتے موسم نہ سمجھوتا کر کے تنے ساتھ چھڑ دیں دیں اوہ موسم خزاں دا آ جائے تے پتے چھڑ جان دیں اوہ بارش آ جان تے پتے چھڑ جان دیں پر کھجور دے درخت دے پتے کسے موسم نہ سمجھوتا نہیں کر دے اوہ موسم کوئی ہوئے سوکتے جان دیں پر تنے دا ساتھ نہیں چھڑ دے ایسے طرح ہی مومن ہے اوہ مرتے جائے گا پر او دے دل وچوں ساڈا پیار نہیں جا سکتا اور نبی پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وسلم دے دیوانے ہوں میرے آقا علیہ السلام دے غلام حضرت ابو بکر صدیق پاک دے ابے نے حضور دی گستاخی کی تھی تے منہ تے چنڈ ماری یہ نہیں ویکھے ابا جی نے تے دل چدب دا پہلو رکھا نہیں نبی دی محبت نے مقدم رکھیا باقی ہر شے نو مؤخر رکھیا باپ دے منہ تے چنڈ ماری آقا فرمایا باپ دے منہ تے چنڈ ماری عرض کی تھی آقا تلوار نہیں سی اگر تلوار ہوندی تے گردن قلم کر کے تہاڈی بار گئے چاہندا کیونکہ تہاڈا گستاخ مینوں ایک ککھ وی چنگا نہیں لگا سکا پتر حضرت ابو بکر پاک با ابا جی ترے واری تلوار دی ذات تھلے آئے ہو تے میں باپ سمجھ کے چھڑ دیتا ہے فرمایا توں تے باپ سمجھ کے چھڑے ہے اگر میری تلوار دی ذات تھلے ایک واری آ جاندہ وہ کدی پتر سمجھ کے معاف نہ کردہ نبی دا دشمن سمجھ کے دین دا دشمن سمجھ کے وہ ٹکڑے کر کے نبی دے قدمائیں ڈھیر لا دے انہوں نے آکھیا پتر تے دل چ محبت دا پہلو رکھا نبی دی محبت نو مقدم رکھیا باقی ہر شے نو مؤخر حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ سامنے جنگ لڑتے ہیں باپ آ گیا کہندہ بیٹے میں تیرا باپ آندے باپ نہیں آج دشمن بن کے سامنے آگئے یا کلمہ پڑھ جا تے یا دوڑ جا انہیں آکھیا کلمہ میں نہیں پڑھنا تے جے دوڑ گیا لوکاں گلاں کرنیاں وہ باپ بیٹے کونوں ڈر کے نس گیا میرے آقا علیہ السلام دے غلاموں وہ جنگ شروع ہو گئی غلام نے اپنے باپ نو قتل کیتا ہے آقا دی بارگاہ چا گئے آقا فرمایا غلاماں وہ باپ قتل کیتا ہی عرض کیتی آقا باپ نہیں ماریا دشمن ماریا ہے آقا باپ دی لوڑ نہیں آپ دی لوڑ ہے عشق سچا نصیب ہے عاشقاں دا عاشق عشق سرور نال سجدائے سولی چڑھ جانا او پیت کھولنا نا او تختہ دار منصور نال سجدائے او رات سج دیئے نال او تارے آندے دن سورج دے نور نال سجدائے او میں
مکدی گل مکا دیواں اے سارا جگ تے حضور نال سجدہ انہوں نے آکھیا ابا جی نے تو دل وچ محبت رکھا تے پیار دا پہلو رکھا. آج ہم سمجھوتے کر جاتے ہیں پاج کے کدی اوس فصلے بڑھ گئے تے کدی اوس فصلے بڑھ گئے. میں کہ رب کعبہ دی قسم اٹھا کے ناسی جنہاں دا ذکر کرنے نا ساڈا ایمان ہے وہ ساڈے پیچھے ہیں. آئے مر گئے انہاں دے جڑے کہن مر گئے ساڈا تے ہر ایک تاجدار زندہ ساڈے زندہ نے تے کہیں نہیں. جو میں مولانا روم رحمت اللہ علیہ نے مثنوی ایک حقائق نقل کی تھی فرماندے نے ایک بکری اجڑ نالوں وچھڑ گئی او دے مگر لگ گیا بگیاڑ. بکری اگے اگے تے بگیاڑ پیچھے پیچھے. بکری بچن واسطے دوڑ دی ہے بگیاڑ پھڑن واسطے دوڑ دا ہے. بکری ماری چھلانگ تے دلدل وچ کھب گئی. پیچھے بگیاڑ تیز لگا ہوندا سی انہیں چھال ماری تے بکری تو اگے جا کے کھب گیا. بکری ہسن لگ پئی. انہیں کہا ہسی کیوں ہے ہاں یہ پھڑ لے میں ہسی اس واسطے ہاں میرا مالک تے ہے وے. انہیں جدوں گھر جا کے بکریاں واڑے وی تارنیاں نے نا سب تو پہنا گنے گا تے جے وچ میں نہ ہوئی آکھے گا اوہ چینی تے اتھے رہ گئی انہیں تے مینوں لین آ جانا ہے. او بگیاڑا تیرا کون ساڑھے تے ہے نے سبحان اللہ آکھو گے تے اگے چلنا. اللہ اکبر. اسے واسطے سی حضور دا ذکر کرنے حضور دی شان بیان کرنے عظمت بیان کرنے کہ میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم ساڑھے تے کرم فرمان دینے. ہم سٹیجوں پہ حضور کی مثلیت بیان نہیں کرتے حضور کی فضیلتیں بیان کرتے ہیں. ارے گل ذہن وچ رکھیا جڑے اسمان تے چلے پھر دن نا کہ حضور ہر قبر میں آئیں گے. وہ سن لو حضور ہر قبر میں نہیں آئیں گے ہر مومن کی قبر میں آئیں گے. کیونکہ حدیثاں دو نے ایک ہے عکس پیش کیا جائے گا اس کی قبر سے اور مدینہ شریف حضور کے روضہ انور سے حجابات کو دور کیا جائے گا اور حضور کا عکس اس کی قبر میں پیش کیا جائے گا. اور ایک حدیث حضور خود تشریف لے آنگے اگر عشق دے مقام تے کھلو کے تم حدیثاں نو ویکھے تے تینوں پتہ چل جائے گا اوے آقا نے آقا دا عکس اونا قبراں چونا ہے جڑے ممبراں تے مثلیت بیان کر دیں تے آقا نے آنا اونا دی قبر جڑے حضور دیاں فضیلتاں بیان کر دیں. تو ہم تو حضور کی فضیلتیں بیان کرنے والے حضور کی عظمتیں بیان کرنے والے. آقا علیہ السلام دے دیوانے ہو میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم صحابہ کرام دے نال سفر تے نکلے تے حضور نو پیاس لگ گئی. آقا علیہ السلام نے ایک غلام دا دروازہ کھڑکایا گل پھر ہوتی آ گئی کسے دا پیر بغیر اطلاع کیتے مرید تے بوئے تے آوے. اچانک او دی نظر پوے تے او دی خوشی دی انتہا نہیں رہی دی. پتر بیٹھ جاؤ وہ دی خوشی دی انتہا نہیں رہی. حضرات آقا علیہ السلام نے کنڈی کھڑکائی غلام بار آیا آقا دے چہرے تے نظر پہ گئی عرض کیتی آقا قدم رنجا فرماؤ. آقا تشریف لے گئے تھوڑی دیر بیٹھن تو بعد آقا فرمایا غلامہ وہ پیاس لگی ہے پانی لے کے آ. غلام ان کدی سجے دوڑ جاندے کدی کھبے دوڑ جاندے آقا دے سامنے نہیں آیا. آقا فرمایا غلاموں جدے مہمان بن کے آئے ہیں وہ میزبان نو لے کے آؤ. غلام دوڑے دوڑے گئے انہوں لے کے آقا دی بارگاہ جا گئے سامنے کھڑائے. آقا فرمایا غلاماں وہ تیرے کولوں پانی منگے ہے وہ پانی کیوں نہیں لے کے آیا. اکھاں میں چتھرو آگے کسی کے ایک آنسو سے ہزاروں دل تڑپتے ہیں کسی کے ایک آنسو سے ہزاروں دل تڑپتے ہیں
کسی کا عمر بھر رونا یوں ہی بیکار جاتا ہے۔ حضرات غلام رون لگ پیا، آقا فرمایا غلاماں رونا کیوں ہے؟ عرض کیتی آقا تھوڑی شان آلا، تھوڑا مقام آلا، آقا میں بڑا غریب ہاں، میں تو ساں پانی منگے ہے، آقا میرے کر برتنی کوئی نہیں، پانی کے دے وچ لے کے آواں۔ آقا فرمایا غلاماں ایک گل دا جواب تے دے، او تسی بھی تے پانی پیندے ہو، او تسی کس طرح پیندے ہو؟ عرض کیتی آقا میرے بچے مشک بھر کے لے آؤں دے، او میں چلو کرنا، او پانی باندے نے تے میں پی لینا، پھر میں پانی پالا، او چلو کر دینے، پھر وہ پی لیں دینا۔ آقا فرمایا غلاماں اتھرو صاف کر لے، وہ جا جا کے پانی لے کے آ، آج میں محمد بھی انجے ہی پینا ہے جو میں تسی پیندے۔ جا پانی لیا، ہن غلام خوشی نال پھلیا نہیں سماندا، وہ دوڑ کے گیا مشکیزہ بھر کے لایا، آقا نے چلو کیتا ہے، غلام پانی پائی جاندے، آقا پیوی جاندے نے، غلام دیاں نظراں آقا دے اس جنابے والا ہاتھ مبارک تے لب تے لگیاں نے، انہیں مشکیزے تے لگیاں جنہاں سونا ہاتھ لگ دائے یا سونا لب لگ دائے۔ آقا اجڑی جھوک بسا کے چلے گئے، غلام نے چمڑا کٹ کے رکھ لیا۔ حضرات لوگ کی پوچھ دیں غلاماں وہ چمڑے دا کی کرنا ہے؟ اندھا تسی کی جانو، اس چمڑے دی شان کی ہے اور مقام کی ہے۔ وہ جدوں کوئی بیمار میرے بوئے تے آ جاندہ ہے، وہ چمڑا پانی چ بگو کے پلا دینا، وہ آندہ بیمار جاندہ تندرست ہو کے۔ پھر کہ کہے ایسے مانو جیسے حضور کے صحابہ مانتے رہے ہیں، تو میں کہتا ہوں ایسے مانو جیسے یہ مان رہے ہیں۔ یہ محبت کا تقاضا۔ آقا علیہ السلام نے فرمایا ایک ویڑا ایسا ہونا ہے مینوں ٹھنڈے تے گرم پانی دی لوڑ پینی، ایک غلام دی لوڑ پینی۔ صحابہ اٹھ کے چلے گئے، وقت گزرتا رہا۔ اللہ فرمایا محبوبہ انہاں لوکاں تیرے گھر دا معاشرہ کر لیا تے تو ہجرت کر جا۔ آکھیا مالکہ ہجرت کیویں کراں؟ اے مکہ ایتھے میرا پیارا گھر ہے، ایتھے تیرا پیارا گھر ہے، میری ولادت گاہ ہے۔ مالکہ ایتھے حتیم ہے، صفا تے مروہ تیریاں نشانیاں، آب زمزم ایتھے مقام ابراہیم۔ مالکہ مکہ کیویں چھڈا؟ مینوں مکے نال بڑا پیار ہے۔ اللہ فرمایا پیارے مکہ چھڈ کے دل وچ خوش ہو جا، مکے نال تینوں پیار ہے، جتھے تینوں میں کلنا ہے او دے نال مینوں بڑا پیار۔ ادھی رات اگے تے ادھی رات پیچھے حضور ابو بکر صدیق دے دروازے تے آئے، آن کے کنڈی کھڑکائی۔ سب تو پہلا تے رات ادھی دا ویلا ہوئے تے ستے ہون گھر وچ بندے تے کوئی آن کے کنڈی کھڑکائے پہلا تے بوئے نہیں کھول دے تے جے کوئی کھولے بھی تے سب تو پہلا کی کرے گا؟ وہ آئے گا ہوڑی ہوڑی اکھاں ملدا دروازے تے، آن کے پوچھے گا کیڑا ہے؟ وہ کہے گا میں فلانا۔ وہ فلانا کون؟ پکی طرح جانچ کرے گا کہ بندہ جانو، اگر جانو ہویا تو دروازہ کھولے گا، اگر انجان ہے تو دروازہ نہیں کھولے گا۔ میرے آقا نے کنڈی کھڑکائی ہے، ہاتھ تھلے نہیں آیا، وہ پیر پچھے نہیں آیا، دروازہ جٹ نال کھل گیا۔ سامنے ابو بکر کھلوتے ہوئے نے عرض کیتی آقا تشریف لے کے آؤ۔ آقا فرمایا صدیق ستا نہیں۔ عرض کیتی آقا اے کوئی اج رات دا معاملہ نہیں، تساں فرمایا سی ایک ویلا آ جانا ہے، مینوں ٹھنڈے تے گرم پانی دی لوڑ پینی ہے، ایک غلام دی لوڑ پینی ہے۔ رب کعبہ دی قسم ہے او دن تو لے کے آج تک مینوں نیند ہی نہیں آئی۔ حضور میں ساؤں کے ہی نہیں ویکھے، آئے میں ستا ہی نہیں، مینوں نیند ہی نہیں آئی، میں تواڈے انتظار وچ رہیا۔ آئے
چک چرخا گلی دے وچ ڈاواں وے مایا تیرے ویکھن لئی چک چرخا گلی دے وچ ڈاواں وے مایا تیرے ویکھن لئی وے لوکاں پانے سوت کت دی وے لوکاں پانے سوت کت دی تند تیریاں یاداں دی پاواں وے مایا تیرے ویکھن لئی وے مایا تیرے ویکھن لئی چرخے دے ہر ہر گیڑے ماہی میں تینوں یاد کراں وے نما نما گیت چھیڑ کے وے نما نما گیت چھیڑ کے تند کت دی ہلارے کھاواں وے مایا تیرے ویکھن لئی ابو بکر صدیق کا عقیدہ اور ایمان تو جو حضور کا ماننے والا ہے آخر تے میرا پیغام سن لو آقا دا فرمان ہے نماز میریاں اکھاں دی ٹھنڈک جڑا بندہ 5 ویلے پڑھے انہیں راضی کیتا آقا نو جڑا نہ پڑھے انہیں ناراض کیتا ساڑھے بچوں کوئی بندہ نہیں چاہتا آقا ساڑھے تے ناراض ہو جائے کیوں بھی چاہتے ہو تسی پھر انشاءاللہ 5 ہی پڑھا گے جی آنکھو سارے انشاءاللہ اللہ تعالیٰ سانو سب نو عمل دی توفیق عطا فرمائے چونکہ والدین دی عظمت دے والے نال بھی اج دا پروگرام ہے میں سانگلا ہل تو آیا جیڑا بندہ ماپیاں دا گستاخ ہے وہ کدی جنت وچ نہیں جا سکتا سانگلے آیا مسافر بھی ہیں سید زادہ بھی ہیں میں تو انہوں نہیں جاندہ میری توڑی پہلی ملاقات ہے میں توڑے سامنے ہاتھ جوڑے نے سچی دسیا جے میرے مرتبے کمی آگئی بولو میں تو انہوں جاندہ بھی نہیں لیکن میں توڑے سامنے ہاتھ جوڑے نے نہ میرے سٹیٹس اچھ کمی آئی ہے تے نہ میرا قد ہی چھوٹا ہویا ہے جے میں نہ جاندے آیا توڑے کے ہاتھ جوڑے نے میرا قد چھوٹا نہیں ہویا تے جے کار جا کے ناراض ماپیاں سامنے ہاتھ جوڑ لو گے تے توڑے بھی قد چھوٹے نہیں ہو جانے اللہ تعالیٰ سب نو عمل دی توفیق عطا فرمائے